ترجمہ ہو جائے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا نالے ستاں آسماناں دی سیر کر جا نالے اپنی دس دسا جا ساڈی سن سنا جا چھیتی جا جبریل الحمدللہ چھیتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں آج جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانوں باری تالا بلا رہے نے ملک سارے تک دینی راہ تیرا ہورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویخ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں 70,000 پردہ تے اللہ پاک کی فرماندے نے نیت دیر تو سی صدقے خوش کرنے میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتان دا جو کچھ منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں وَرَفَانَا لَكَ ذکرک ایسی قرآن ہن حدیث مصطفیٰ چو نبی دی شان تے حدیث سن لو آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ نے منو دتیاں نے کسے نبی نو عطا نہیں کیتیاں پہلی چیز اوتی تو جوامی القلم اللہ نے جامع کلمے منو دیتے نے 1,24,000 کموں پیش انبیاء چو کسے نو عطا نہیں کیتے اے نبی دی عظمت اور شان اور مقام پہلے قرآن ہن حدیث جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں جامع کلمے اللہ نے پیغمبر دی کوئی حدیث لے لو وہ دے ایک کلمے تے ایک جمعہ پڑھایا جا سکتا ہے آپ دی احادیث انیاں فصیح و بلیغ نے دوسری بات وَنُسِرْتُ بِالرُّعْبِ اللہ نے 1 مہینے دی مسافت دے ہوتے دشمن تے میری حیبت تے روب تاری کر دیتا ہے 1 مہینہ دی مسافت تے دشمن دور ہوندا ہے تو دے دل چلا میرا خوف پا دیندے نے یہ بھی چیز اللہ نے مینوں دتی ہے کسے نبی نو نہیں دتی سبحان اللہ سبحان اللہ تیسری چیز فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا اللہ نے پوری زمین نو مسجد بنایا تے میرے واسطے اور کسے نبی واسطے نہیں یہودی نماز پڑھدا ہے کلیسا دے اندر مجوسی نماز پڑھدا ہے آگ دے سامنے ہندو نماز پڑھدا ہے مندر دے اندر عیسائی نماز پڑھدا ہے گرجے دے اندر آئیے جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں آقا فرماندے نے میرے امتیو 5 جگہ ایسیاں نے اتھے نماز نہیں پڑھنی جس حویلی چ ڈنگر بجے نے اتھے نماز نہیں ہوندی
ਚੁਰਸਤਾ ਹੁੰਦਾ ਲੋਕਾਂ ਦੀ ਗੁਜ਼ਰਗਾਹ, ਉੱਥੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਕਬਰਸਤਾਨ 'ਚ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ, ਹਮਾਮ ਦੇ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ, ਰੂੜੀ ਜਿੱਥੇ ਕੂੜਾ ਕਿਰਕਟ ਪਿਆ ਉੱਥੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ। ਇਹ 5-6 ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਨਾ ਪੂਰੀ ਜ਼ਮੀਨ ਹੀ ਅੱਲਾ ਨੇ ਮਸਜਿਦ ਬਣਾ ਦਿੱਤੀ ਹੈ। ਜਿੱਥੇ ਦਿਲ ਕਰਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਓ, ਅੱਲਾ ਕਬੂਲ ਕਰ ਲਵੇਗਾ। ਅੱਲਾ ਮੇਰਾ ਉਮਤੀ ਜੰਗਲ 'ਚ ਹੈ ਕੱਲਾ ہے پردیسی ہے، کتے بکریاں چاردا پیا جنگل چ کلا ہی ہے، او دا دل کردا ہے کہ میں با جماعت نماز پڑھاں۔ اللہ فرماندے نے میرے محبوب اپنے امتی نو کہہ دیو جنگل دے وچ اذان کہہ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے او دے مقتدی بنا دیواں گا۔ ورفعنا لک ذکرک، اے جے نبی دی عظمت۔ چوتھی چیز وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ پاک نے مال غنیمت نو میرے واسطے حلال کیتا ہے، اور کسے واسطے نہیں۔ جنہیں نبی سننا 1,24,000 کم، انہاں دا مال غنیمت آسمان تو آ کے اگ کھا جاندی سی، تے جدو بدر فتح ہویا مال غنیمت آیا مسجد نبوی چ، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ میرے واسطے کی حکم ہے؟ پہلیاں دا مال غنیمت تے اگ کھا جاندی سی، میرے واسطے کی حکم ہے؟ فرمایا فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ میرے محبوب مال غنیمت خود بھی کھاؤ، امت نو بھی کھواؤ، تھوڑے واسطے حلال ہے۔ اگے پنجویں چیز وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، اللہ نے منو پوری کائنات واسطے رسول بنایا ہے۔ پہلے جڑے نبی آئے نا اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، آئے حضرت نوح ایک قوم وال آئے، کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے، کوئی 10 دا نبی بن کے آیا ہے، کوئی 20 دا نبی بن کے آیا ہے، کوئی ضلع ڈویژن دا نبی بن کے آیا ہے، کوئی شرق تے غرب دا نبی بن کے آیا ہے، کوئی شمال تے جنوب دا نبی بن کے آیا ہے، کوئی ایک علاقے والا آیا ہے، کوئی ایک خاندان والا آیا ہے۔ جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، میرے پیغمبر پوری کائنات واسطے ایک شرق دے نہیں، غرب دے نہیں، شمال دے نہیں، جنوب دے نہیں، تحصیل دے نہیں، ضلع دے نہیں، ڈویژن دے نہیں، ایک خاندان قربے قبیلے دے نبی نہیں۔ سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی۔ کوئی نبی ضلع یا تحصیل دائے، کوئی پورے صوبے دی تکمیل دائے، کوئی قصبے گران دا نبی ہے، ساڈا نبی سارے جہاں دا نبی ہے۔ اگے آئیے آقا فرماندے نے 6ویں چیز وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، اللہ نے منو ختم نبوت دا آخری اسٹیشن بنایا ہے۔ یہ بھی خوبی کسے نبی نو نہیں دیتی۔ اللہ جتنے نبی آئے وہ لوگوں انہاں نو اللہ نے ایک تاج پہنایا نبوت دا، تے جدو میری واری آئی اللہ نے منو 2 تاج پہنائے، ایک نبوت دا ایک ختم نبوت دا۔ ہن قیامت آ سکتی ہے نواں نبی؟ بولو جیڑا کوئی کانا دجال کسیٹی دا پتر الو دا پٹھا نبوت دا دعویٰ کرے اسی انہوں نبی مان دے؟ سارے نہیں بول دے۔ یہ سارے دا مشترکہ مسئلہ ہے، ایسا کلے اہل حدیثاں دا نہیں، سارے دا ہی مسئلہ ہے۔ اسی کانے نو نبی مان دے کیونکہ نبوت دا سلسلہ ختم ہو چکی ہے، ہن نبی نہیں آنا، ہن قیامت آنی ہے۔ کیونکہ نبی دی نبوت آخری نبوت، نبی دی شریعت آخری شریعت، قرآن آخری کتاب ہے جڑی یہی امت ہے، نبی دی آخری امت ہے۔ نوی امت بھی نہیں، نواں دین بھی نہیں، نواں قرآن تے کتاب بھی نہیں، نواں نبی بھی نہیں۔ آپ دنیا تو چلے گئے، آپ دی نبوت بھی قیامت تک تے شریعت بھی قیامت تک گئے۔ آقا فرماندے نے میں آخری نبی ہاں، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔
ایمان تے بابا ہی شمشان فرماندے نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا وہ ختم نبوت دا سالارے آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں وہ دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا ختم نبوت ختم نبوت ماشاء آئیے ذرا غور کیجئے آقا فرماندے نے انا خاتم النبیین لوگوں میں خاتم النبیین سونے دا معنی کی ہے لا نبی آبادی فرما گئے ہادی لا نبی کہ میرے تو بعد کوئی نبی کوئی ذلی کوئی بروزی کوئی پہنگا کوئی انا کوئی نبی نہیں وہ ایک بتی والا ٹرک موٹر والے سڑک تے نہیں چڑھن دیندے ہی ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئیے گل کوئی عقل دی کرو اینو نبی منیے دنیا کائنات دی وہ برائی نہیں جڑی مرزا غلام احمد قادیانی چ موجود نہ ہوئے تے وہ نیکی نہیں جڑی میرے محمد چ موجود نہ ہوئے اسی انہوں نیکی نہیں ماندے جڑی پیغمبر چ موجود نہیں تے انہوں گناہ ہی نہیں ماندے جڑا مرزا چ موجود نہیں منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چو نرم تباحال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی ہوتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی مثال جدی مل دی نہیں زمین آسمان وچ یہ ساریاں خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیرانو احساسی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاسی لمحہ چوڑا کسائے تھے منو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں